السلام علیکم عمر بھرا، کی حال نے؟ وعلیکم السلام بھائی محمد علی خضر، کی حال چال ہے؟ الحمدللہ خیر۔ آ جا ایتھے۔ کی کردا ہن؟ یار، مال ماڑا موٹا جیہڑا ہے نا جی، ایہہ سدھا پدھا کردا بندہ۔ لت ول ہوئی نہیں؟ اللہ تعالیٰ دا کروڑ بار شکر ہے، الحمدللہ۔ آ جا۔ دنیا نوں چھڈ دتی اے، آہ رہ گئی، ایہہ وی اللہ دی ذات چھڈا دیسی۔ اچھا، تیرا پہلے ایکسیڈنٹ ہویا ہا؟ کوئی نہیں، 30 روپے دی کون ہے مہندی؟ جی ہاں۔ پہلے تیرا ایکسیڈنٹ ہویا؟ جی جی۔ تے دوآ موٹر سائیکل توں ڈگا ہے؟ ڈگ پیا جی۔ اس توں بعد مڑ توں ڈگا ہے؟ اوہ پہلے 2000 بھائی جان 16 چ ڈگا سو۔ 26 تاریخ آہی، 12واں مہینہ، 2016۔ ڈیوٹی تے جا رہیا سو۔ تے 125 دے نال لگ گیا سو۔ اوہ اگوں میں مگر مگر۔ تقدیر، ایہہ اللہ تعالیٰ دی ذات نوں جو ہوندا ہے محمد علی۔ ایویں آہندے نے، اوہ کوئی موٹر سائیکل چلیندا، کوئی کار چلیندا، اوہ کوئی سائیکل ہی چلیندا۔ میں ایسے بندے ویکھے نے جیہڑے منجی تے بیٹھے ڈگ پوندے تے لت بانہہ بھج جاندی۔ گل، اک ہور میں تینوں گل کراں، بڑی پتے دی۔ ہن دوبارہ مڑ توں ڈگا۔ جی۔ تینوں 1800 بندے آکھیا ہوسی بھئی ایہہ موٹر سائیکل توں ویچدا کیوں نہیں؟ ویچدا۔ آکھیا کہ نہیں؟ صحیح گل کری۔ آکھ دینا۔ اچھا، ایہہ طمع پرستی، کسے دے کوئی بلی لگ جاوے کالی۔ ہاں۔ لے جی، ہن ساڈا کم نہیں ہونا۔ ہاں۔ بھئی ساڈا نقصان ہو گیا۔ جے کوئی گھر نواں بنیندا ہے تے اتے اوہ نا کنی رکھی وندا ہوندا مودھی۔ مودھی کر کے۔ جے گڈی کسے لا لئی تے مگر لتر بنھ لیندا۔ ہاں۔ ایہہ ایویں ہوندا ہے نا؟ ایویں۔ ملک صاحب، اک تینوں میں گل سناواں، توجہ نال سننی ہے، جی، تینوں گل بڑا مزہ دیسی۔ اک بادشاہ تے اوہ شکار تے جاؤ آ، کافی اوہدے نال غلام آن، اوہ جناب آدے دربار چوں نکلیا، اس کی ویکھیا تے اگوں اک نا درویش کھڑا، فقیر۔ کپڑے اوہدے پاٹے ہوئے، جی۔ سر اوہدا مٹی نال اٹیا ہویا، تے کوڑھا جیہا تے سامنے کھڑا۔ بادشاہ دی اس تے نگاہ پئی۔ بادشاہ نوں اگنور کر دتا، آدے شکار تے وگ گیا۔ جس شکار تے گیا تے سارا دن بادشاہ بھجا تے اوندا شکار نہ لگا۔ نہ لگا۔ جس اوندا شکار نہ لگا، اوہ شام نوں واپس آیا، اس دویاں کول پچھیا، یار اپنا شکار نہیں لگا، دھمی اپنے متھے بھلا کون لگا؟ اوہ وچوں اک بندہ بولیا، اس آکھیا، دھمی تیرے متھے اوہ لگا فقیر، ہاں، جیہدے کپڑے پاٹے ہوئے ہن تے سر وچ اٹ آسو۔ اس آکھیا، اوہنوں جلدی نال سدو۔ فقیر نوں جناب دربار وچ حاضر کر لیا گیا۔ جسے حاضر کر لیا، اس بادشاہ فقیر نوں آکھیا بھئی تینوں جناب نا جیون دا کوئی حق نہیں۔ جلاداں نوں اس آکھیا بھئی ایہدی گردن لاہ دیو۔ اوئے ہوئے۔ بھئی دھمی نا میرے متھے لگا تے میرا شکار ہی نہیں لگا۔ جلاد جناب تلواراں لے کے آ گئے۔ اوہ فقیر اک نا ہتھ بنھ کے گزارش کیتی بھئی حضور، تسی وقت دے بادشاہ ہو۔ جی۔ اج سودا دے لا۔ جی، جی، علی پتر نسوار۔ نسوار اپنے اوپر چنگا کوئی نہیں، چھوٹی پئی ہے، دیواں؟ ہاں، دو نا۔ اج آ جاندے دینے دے۔ جی۔ اوہ جناب نا، اس آکھیا گل ایہہ ہے۔ جی۔ بھئی حضور والا، اک میرا سوال ہے، اگر بادشاہ دی طبیعت تے گراں نہ گزرے، ہاں، تے میری عرض ایہہ ہے بھئی میں تہاڈے متھے لگا ہاں تے میں ایڈا نحوس ہاں، میری اتنی نحوست پئی کہ تہاڈا اک دن دا شکار نہیں لگا۔ نہیں لگا۔ تے تسی وی تاں میرے متھے لگے ہو، ہاں، جیہدے نال میری پوری زندگی جا رہی ہے۔ ہن تسی دسو، نحوس میں ہاں کہ تسی ہو؟ ہائے ہائے۔ کہ گل دی کوئی سُر آئی ہے والا؟ بالکل، تہہ تہہ آ گئی ہے۔ اس آکھیا جے میں تیرے متھے لگا تے تیرا اک دن دا شکار نہیں لگا۔ نہیں لگا۔ تے توں میرے متھے لگا تے میری پوری زندگی جاندی پئی ہے۔ زندگی جاندی۔ ہن ایہدے چ نحوس توں ہے کہ میں ہاں؟ ایہہ ایویں دیاں نے گلاں۔ گلاں نے، کہاوتی گلاں نے۔ اوہ اس کہ جس کی لاٹھی اس کی بھینس ہے۔ تے جیہدے کول چار آنے ہون، لوکی موں خوشامدی کردے، صاحب جی تسی یا بھائی تسی چنگے آؤ تے کوئی لتر شتر گڈی نہ بنھ لو، آ مڑ ایکسیڈنٹ نہ ہووے۔ ایہہ ساڈے لوکاں دی جہلیت۔ اچھا، ایہہ گل ایسی ویسی کائی نہیں۔ ایسی ویسی کوئی نہیں۔ جو میری اللہ دی ذات ولوں چیز ہونی ہے نا، اوہی ہونی۔ اوہی ہونی۔ طمع پرستی کائی نہیں تے خدا پرستی بندہ کرے۔ ایسے لوگ ہوندے نے، جدوں صدقہ خیرات جیہڑا نا جی، ایہہ 100 بلاواں ٹال۔ بے شک، ٹھیک گل۔ اسی انہاں چیزاں نوں توجہ گھٹائی جانے آں۔ اسی اپنا آپ ویکھنے، اپنے گوانڈی نوں نہیں ویکھدے۔ کیا یار میں روٹی کھادی اے کہ میرے گوانڈی وی روٹی کھادی کہ نہیں کھادی؟ اللہ تعالیٰ دے حکم جیہڑے نے نا، اوہ اسی چھوڑدے جانے آں تے اسی ایہہ جنجال وچ پھسدے جانے آں۔ جو اللہ تعالیٰ دی ذات نے وحیاں بھیجیاں نیں، اوہناں تے عمل کوئی نہیں، تے تہاڈے میرے جیہڑے کوئی دو دوڑدے نا، اوہ بس میں وی وچ شامل ہاں۔ میں نہیں۔ آہ جیہڑے آہندے نیں، اک بندہ جاندا پیا، جی۔ مگروں کھوتا ہی پیا۔ بھئی تیرا کم نہیں ہونا۔ تیرا کم، ایہہ کوئی سچی گل؟ ایہہ بے وقوفی ہے۔ جے لتر منہ دھویا پیا، تینوں سفر پاؤ۔ ہاں جی۔ جدوں گھروں نکلو تسی، توکلت علی اللہ، لا قوۃ الا باللہ العلی العظیم۔ سب دا بھلا تے کل دی خیر، یا پروردگار دی ذات آ، توں پالن ہار ایں، میں تیرا نام لے کے نکلیا۔ میرے جیہڑے اٹکے ہوئے کم، ایہہ میرے مالک توں ہی کرنے۔ صحیح گل۔ جیہڑی اگوں بلی متھے لگدی ساں، کالی بلی، آہندے جی ساڈا نقصان ہو گیا، نحوست آئی۔ کدی بلی کول پچھیا بھئی اوندا کتنا ہویا؟ ہاں۔ اوندا وی تاں آخر ہویا۔ اوہ وی ویسے ویسے، اچھا، ویسے اک گل ہوئی بھلا۔ توں ایہہ تھا گہرائی چ گیا ایں بھئی بلی والا معاملہ کیوں اے؟ ایہہ کیوں لوک آہندے؟ بادشاہ دے گھوڑے جا رہے ہن، رات the time آ، تے رات نوں اکثر بلیاں دی جیہڑی اکھیں ہوندیاں نیں، ایندے چ لائٹاں وجدیاں۔ وجدیاں، وجدیاں، چمکدیاں۔ اوہ بلی کدے راہ توں لنگھی، اوہدیاں لائٹاں گھوڑیاں نوں وجیاں نا، تے گھوڑے تربک پئے۔ ڈر پئے۔ تے گھوڑے پئے بھج۔ اوتھوں اک عام جیہڑی عام پرستی آئی، اوتھوں رائج ہو گئی بھئی بلی رستہ کٹے تے کم نہیں ہوندا۔ جیہڑے اوہ کم جاندے پئے، اوہناں دا کم اوہ رہ گیا۔ اوہ تاں پچھے بھج گئے۔ اوہ پچھے بھج گئے۔ ایویں ایہہ جناب طعام پرستی ہے۔ تے ناظرین نوں وی میں گزارش کردا بھئی طعام پرستیاں چ نہ پھسو۔ پیارے دوستو، کچھ وی نہیں ہوندا، جو کردا ہے خدا کردا ہے۔ بے شک۔ تے صدقہ محمد رسول اللہ دا سارا کچھ ٹھیک ہو رہیا ہے۔ اک میری گل یاد رکھ لویا ہے، تہاڈی نیت جیہڑی ہے نا، اوہ ہر بنیاد دی، اوہ ہر چیز دی بنیاد ہے تہاڈی۔ جیہڑی تہاڈی نیت ہے، اوہ ہر کم دی بنیاد ہے۔ اگر نیت ول ہوئی، نیت ٹھیک ہوئی، تے میں نہیں سمجھدا کہ ایہو جہی جیہڑیاں چیزاں نیں، طعام پرستی تے کوئی بندہ یقین کرسی۔ اللہ تے اللہ دے رسول تے یقین کرو، اوہدے احکام تے یقین کرو۔ اچھا ملک صاحب، تسی وی کوئی پیغام دیو ناظرین نوں۔ اسی ایہہ پیغام دینا چاہنے آں، جیہڑیاں لوکاں دیاں گلاں وچ آ جاندے نیں بھائی میرے، اوہناں تے چل پیندے نیں۔ تسی اللہ دے راہ تے قرآن پاک نوں کھول کے پڑھو، تہاڈی ہر بیماری دی شفا ہے۔ جیہڑا سائنسدان ہے نا، ماہ رمضان شریف دے مہینے چ آپاں بیٹھے آں، اوہنے کہ ریسرچ کیتی، ریسرچ کرن توں بعد بھئی ہر انسان نوں 20 توں 25 دن بھکھیا رہنا چاہیدا۔ ایہہ اللہ تعالیٰ نے روزے مسلماناں واسطے اس واسطے بھیجے نیں کہ ایہناں نوں کوئی بیماری نہ لگے۔ جدوں بھکھا ہوسی نا بندہ، ایہہ جیہڑی اس کینسر جیہی، اوہ کینسر ختم اندروں شروع ہو جاندی، جے کسے نوں ہو جاوے تاں۔ مطلب، نبی اکرم صلی اللہ علیہ وسلم جتنی وی تعلیمات ہے، اوہ ساڈی بیماریاں وی دور کردی، سانوں روحانی طور تے تے جسمانی طور تے سٹرانگ کردی، تکڑا کردی۔ جی، جی۔ ساڈے جیہڑی جسم دی غذا ہے نا، پانی اور روٹی۔ جی، جی۔ اسی ہر طرح طرح دی چیزاں کھاندے پیندے آں۔ اگر اسی اللہ تے اللہ دے حبیب تے درود پاک پڑھیے نا، جس طرح ساڈا جسم چیزاں کھاندا پیندا لیندا ہے نا، ایہہ روح وی ایہنوں دگنی خوراک چاہیدی ہوندی ہے۔ اوہ روح دی غذا کی ہے؟ اللہ تعالیٰ تے اللہ دے حبیب دا ذکر۔ بالکل جی، ٹھیک ہے، بالکل۔ جدوں اللہ تعالیٰ دا ذکر دے وچ تسی رہسو نا، تہاڈی عزت ہی بنے گی اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ وی۔ تے لوکاں وچ جدوں تسی ملو گے، تسی درود شریف پڑھو گے، تے تہانوں لوک ہی کہن گے، "یار، کیڈا نیک۔" جی ناظرین، مدعا ایہہ ہے کہ جیہڑی روح دی غذا ہے، اوہ ہے عبادت۔ عبادت۔ اور جیہڑی جسمانی غذا ہے، اوہ ہے ساڈی جیہڑی روزمرہ اسی روٹی پانی وغیرہ کھانے آں۔ جی۔ تے ملک صاحب دا مدعا ایہہ ہی آ کہ تزکیہ نفس واسطے رمضان المبارک دا نیک مہینہ ہے۔ تے اس توں اگے پچھے وی اگر تسی زندگی رمضان وانگوں گزارو گے تے یقیناً موت تہاڈی عید وانگوں آئے گی۔ بے شک۔ جناب، اسے پیغام دے نال دیو اجازت، ملدے آں کسے نویں پروگرام دے وچ۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔